بسم اللہ الرحمن الرحیم قل یا عبادی الذین اسرفوا علی انفسهم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا انہ هو الغفور الرحیم۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس مبارکت اج دا یہ عظیم الشان تبلیغی و اصلاحی پروگرام جو ساڑھے بڑے ہی محسن پیارے بھائی مولانا عبدالعلیم یزدانی صاحب اور حافظ محمد شعیب صاحب اور دیگر مقامی ساڑھے معزز بزرگان دوست و حباب اللہ تعالیٰ سب دی محنت کوشش کاوش نو اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ علماء کرام نو انشاءاللہ تھوڑی دیر تو بعد موقع دے لگے ہاں۔ میں چاہتا ہاں کہ پنڈ دے دوست میں جاننا جڑے جے تک مسجد چ نہیں آئے انہاں دی خدمت اندر گزارش ہے کہ 5-7 منٹ دے اندر اندر مسجد چاہو اور آ کے روحانی محفل دے اندر شامل ہوو، انشاءاللہ بڑا فائدہ ہوئے گا۔ میرے وال دھیان کرو، بڑی محبت نال 2-4 باتاں سنو۔ اللہ تعالیٰ نے اپنے او بندے جڑے اللہ دے نال اپنا تعلق قائم رکھن والے انسان ہون دے ناتے کمی کوتاہی ہر انسان کو ہو جاندی ہے، لیکن اللہ پاک نے فرمایا میرے بندیو میری رحمت تو نا امید نہیں ہونا، بس تہاڈا کام ہے ایک دفعہ میرے در تے آنا، میں مالک دی عظمت تے شان وے ساری زندگی دے گناہ نیرے معاف نہیں کرانگا بلکہ اونا گناہاں نو بھی نیکیاں ہی تبدیل کر دیاں گا۔ اللہ کتھے لکھیا سنو قرآن، تیرے تے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ رب العالمین نے اپنے قرآن نازل فرمایا۔ اللہ پاک نے فرمایا اِلَّا مَن تَابَ وَآمَنَ وَعَمِلَ عَمَلًا صَالِحًا فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ وَكَانَ اللہ غفور الرحیم۔ اللہ رب العالمین نے فرمایا اے میرے محبوب پیغمبر اعلان فرما دیو نا میں قربان جاواں جس نبی دی زبان مبارک وچوں اللہ پاک نے اعلان کروایا وہ نبی کون نے، وہ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن۔ سبحان اللہ سبحان اللہ، محبت دا ثبوت دیو بار پتا چلے ماشاءاللہ 4 جی آئے نے جتوں تک آواز جا رہی ہے میں انہاں دی خدمت اندر گزارش کرانگا آؤ پیارے ہو آ کے ویکھو اللہ پاک نے کڈے سونے ہیرے موتی سانو عطا کیتے۔ علماء اکرام قرآن پڑھ پڑھ کے سنان گے انشاءاللہ آج جس نبی دی گل سنا رہا سا محبت دے جملے سنے آجے ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں سونے نبی جے جگ وی جو لب دئی نہیں میرے محبوب پیغمبر دی زبان مبارک وی جو قرآن دی آوازاں اللہ من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله
اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفور الرحیم۔ فرمایا آؤ بندیو رب دے در دے آ جاؤ، آ کے صدقے دل نال معافیاں منگنا تواڈا کام ہے۔ اللہ میں اپنی ساری زندگی برباد کر بیٹھا، اللہ میں اپنی جوانی ضائع کر بیٹھا، دنے بھی تیریاں نافرمانیاں، راتی بھی تیریاں نافرمانیاں، اللہ آج کنی آواز قرآن دی پہ گئی ہے، مالکہ میں تیرے در تے آ گیا تے صدقے دل معافیاں پہ مانگنا۔ آواز آندی ہے میرے بندے تو آ گیا، میں رب تیرے واسطے بشارتاں کی سنا رہا، فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا۔ فرمایا آنا تیرا کم میں تیرے زندگی دے سارے گناہوں نیکیاں وچ تبدیل کر دینا، میں رب دا کم میں قربان جاواں اللہ پاک دی رحمتوں۔ مالک کنے مہربان نے کوڑلی ارائیاں متلیاں دے رہن والے ہو، جتھے تک میری آواز جا رہی ہے ویکھ میرا مالک کنا مہربان ہے، تو تے اپنے گناہگار بندیاں نو آوازاں مار مار کے محبت انتہا فرما رہا، اوے آجا منگلا جو کچھ چاہنا ہے، اوے آجا منگلا جو کچھ چاہنا ہے، تیرا رب کیوں شرمانا ہے، او بوئے غیران دے کیوں تو جانا ہے، کہو لا الہ پڑھ دیو اللہ کرے کلمہ پڑھ دی موت آ جاوے، کہہ دیو لا الہ الا اللہ۔ مالک دی آواز کنی پیاری ہے، اوے خالی ہاتھ آویں چولی پر دیواں، خالی ہاتھ آویں چولی پر دیواں، تینوں مال اولاد تے زر دیواں، او تیری ہر مشکل حل کر دیواں، کہو لا الہ الا اللہ، پڑھ دیو لا الہ الا اللہ۔ اللہ پاک فرما دیو میرے بندے ویکھ میں مالک ہونا، او مینوں ملن دا لگدا کرایہ نہیں، او مینوں ملن دا لگدا کرایہ نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، تے بوئے چوکیدار بھی بٹھایا نہیں، کہو لا الہ الا اللہ، پڑھ دیو لا الہ الا اللہ۔ میں قربان جاواں آوازاں رب دی طرفاں، او دی رحمت بڑی وسیع ہے، آ مالک دے در تے آ، او رب دیاں نافرمانیاں کرن والیاں نوجواناں، اللہ دیاں نعمتاں کھا کے نہ شکری کرن والیاں نوجواناں، اللہ پاک دیاں دتیاں ہویاں نعمتاں پہن کے ہنڈا کے اس مالک تو دور ہون والیاں مالک دا شکوا کی ہے، یا ایوہ الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک۔ اللہ پاک فرماندے انسان کیڑی او چیز ہے جنہیں تینوں میں رب تو دور کر دیتا ہے، آج دنیا دے پیسے نے تینوں اللہ کولو دور کر دیتا ہے، آج دنیا دی جھوٹی شہرت نے تینوں رب کولو دور کر
دیتا ہے اج دنیا دے مربے پیلیاں نے انہیں تینوں رب کولو دور کر دیتا ہے اج اس اولاد نے تینوں رب کولو دور کر دیتا ہے نانا پیارے قیامت دا دینے اللہ دی قسم ہے اولاد کم نہیں آئے گی قیامت دیاں ہولناکیاں قرآن بیان کر رہے ہیں اے ماپے قیامت نو کم نہیں آن گے انہاں یاراں نال بیٹھ کے ساری ساری رات اوے گپاں مارن والے نوجواناں نمازاں نو ضائع کرن والے نوجواناں انہاں یاراں نے کم نہیں آونا انہاں دوستاں نے کم نہیں آونا انہاں ماپیاں بھی کم نہیں آونا کم کنے آونا جڑے عمل دنیا تے نیک کریں گا یہی تیری کامیابی دا راز بنن گے آ رب نے اج موقع دیتا تیرے کنی آواز سنان والے وے علماء تشریف لے آئے قرآن پڑھ پڑھ کے تینوں سنان گے اللہ دا تعارف قرآن گے نبی پاک دی سچیاں حدیثاں تینوں سنان گے نبی دے پیغامات تیری چولی دی زینت بنان گے آنا پروانے اللہ دی قسم محبت ساڑی دا اندازہ لالا اسی فرقہ ویت دے قائل نہیں محبت دا پیغام ہے سونے نبی دا فرمان ہے مالک دی توحید دا پیغام ہے توحید مسجد دے اندر آ کے رب دا قرآن سن اپنی زندگی بدل لے اللہ پاک نے محبت فرمائی قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا انہ هو الغفور الرحیم رب دی رحمت بڑی وسیع آجا رب دے در تے آجا چھڑ دے ڈیریاں دی بات چھڑ دے گلیاں دی جال چھڑ دے یاری پیڑی رب دے کارا قرآن والے نال پیار پا قرآن سن علماء نال محبت کر ویکھی قیامت دا دن ہوئے گا اللہ قدردان ہے خدا دی قسم اللہ مول پائے گا او میرے بندے تو مسجد اندر گیا قرآن سنیا حدیثہ سنیا مسجد جو باہر نکلیں گا میرا ایمان ہے اللہ تیری زندگی دے سارے گناہ ہی معاف کر دے گا وہ دی رحمت اتنی وسیع ہے آؤ پیارے ہو ساڑھے کو علماء تشریف لے ساڑھا حق بندہ ہے اسی بھی سارے مسجد اندر آئیے ماشاءاللہ چک گلہ تو حافظ جواز صاحب اور ساڑھے بھائی بلال صاحب دیگر دوست تشریف لے آ رہے ہیں اللہ پاک سب دی حاضری قبول فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین